دادا جی دسو، اٹھ کئے رکھے ہوئے آہی؟ بگو کراڑ جی۔ بگو کراڑ۔ اوہدے ناں ہا بھگوان چند۔ بھگوان چند، اچھا، اچھا۔ اس اٹھ رکھے ہویا۔ اچھا۔ جی۔ کے ڈھویندا ہی اٹھ تے؟ ہاں جی؟ کے ڈھویندا ہی اٹھ تے؟ اٹھ، اوہ کراڑ دا اٹھ، ہور ساڈے لوکاں وی اٹھ رکھے ہوئے ہن نا۔ جی، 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 جی۔ اتھوں ہندوآں دا جیہڑا سودا سود ہوندا نا، ہاں، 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 ہاں۔ اناج اتھوں سرگودھے پہنچاندے ہن۔ ہاں، ہاں، ہاں۔ تے سرگودھیوں بعد سودا لینا، گڑ لینا، شکر لینی، مطلب ایہہ جو کجھ انہاں نوں سودا چاہیدا ہوندا، آلو، پیاز، جو کجھ ہی، اوہ اتھوں لے کے تے اتھے آونا بازار دے وچ۔ کیہڑا پتن آباد آہی؟ پتن کیہڑا آباد آہی جی؟ پتن؟ ہاں۔ اس ویلے جی پتن آیا ساڈا گروٹ والا۔ گروٹ والا۔ جی۔ پار ہموکا آہی وت؟ ہاں جی۔ پار کیہڑا شہر آندا ہے؟ پار سائیڈ جیہڑی نا، ہاں۔ پار سائیڈ بلوچاں والے بھان۔ ہاں، ہاں، اچھا۔ اس توں اگاں ٹھٹھی ہے، ہرگن۔ ٹھٹھی، اچھا، ٹھٹھی ہرگن۔ ٹھٹھی ہرگن۔ اچھا، اچھا۔ ایہہ پتن جیہڑا ہے، ہاں، ہاں۔ ایہہ پتن ٹھٹھی ہرگن۔